اسی ایتے دم بردے سان لجپال پریتاں توڑے دے نہیں اے جدی باں پھڑ لے دے چھوڑ دے نہیں کوئی زبان خاموش نہ رہے اے زبان اے آواز اللہ نے ہندوستانی گانا گان واسطے نہیں دیتی پاکستانی گانا سنان واسطے نہیں دیتی اے زبان رب نے دیتی ہے رب دی حمد واسطے مصطفیٰ دی نات واسطے دیتی ہے لجپال پریتاں توڑے دے نہیں جدی باں پھڑ لے دے اے علماء دی شان ہے نیک علماء دی حق پرست علماء دی سانجے علماء دی نہیں حق پرست علماء دی جنہ حق دی خاطر سارا زمانہ ناراض کر لیا آج آل سنت و جماعت اور عالم اسلام دا بہت بڑا نقصان ہویا شاید تو انہا پتا ہوئے علامہ ہادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا جو وصال ہویا بطل حریت لوگانو حق دی راہ وکھان والا اور کتنے نوجوانہ دیا دلان دے اندر عشق رسول پیدا کرن والا اور لوگانو دسن والا کہ استقامت کس گلدہ نہ ہے اور ہر موقع تے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دی عزت و نموس دا ڈٹ کے پہرا دین والا اور کون ہادم حسین رضوی جیڑا آپ تے ٹنگا تو معذور رہا لیکن اسلام نو ٹنگا تے کھڑیاں کرنے والا اسلام نو پیرا تے کھڑیاں کرنے والا بعض اوقات علماء دا اختلاف علمی ہو جاندہ ہے کوئی بات نہیں قرآن دی آیت رب فرماندہ ہے وَنَزَعْنَ مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ إِخْوَانًا عَلَى سُرُرٍ مُتَقَابِلِينَ رب کہندہ ہے دن معاشر دے جدو میں جنتیاں نو جنت وچ داخل کرانگا انہاں دے دلان دے اندر اگر دنیا وچ کوئی بغض پیدا ہو گیا ہوئے گا دنیا وچ انہاں دے دلان دے اندر کوئی دشمنی اگر پیدا ہو گئی ہوئے گی میں جدو انہاں نو جنت وچ واڑاں انہاں دے دلاں چوں بغض کر دیاں گا انہاں دے دلاں دشمنی کر دیاں گا ایک دوجے نال پیار کرن والے ہون گے الا سرور متقابلین آمنے سامنے جنت وچ پلنگ لگے ہون گے جنتی پلنگ انہاں پلنگاں تے آمنے سامنے بیٹھ کے اے میرے نبی دیاں نعتاں سنان گے جدو مولا کائنات نے آیت مبارکہ پڑھی آپ فرماندے نے مینوں تے اے لگدا ہے اے آیت میرے حق وچ تے حضرت امیر معاویہ دے حق وچ نازل ہوئی ہے آپ نے فرمایا ہے میرے حق تے حضرت امیر معاویہ صحابی رسول ہادی مسلمین مامو امت رسول حضرت امیر معاویہ دے حق وچ نازل ہوئی ہے پوچھیا گیا کیوں آپ فرمان لگے میرے تے امیر معاویہ دی جڑی دلی طور تے کوئی اناد پیدا ہو گئی ہے میرا یقین کہندا ہے دن معاشر تے جدو سانو جنت وچ داخل کیتا جائے گا اس دن ساڈیاں دلاں وچ ایک دوسرے دا پیار ہوئے گا میں دنیا دے خطیب دی گل نہیں مننا گا میرے ذہن تے اوہی گل چلے گی میرے دل تے اس گل دی حکومت ہوئے گی جس گل دی وضاحت مولا کائنات حسنین دے بابا نے کیتی ہے حسنین دے بابا نے کیتی ہے یہی وجہ ہے میرا عقیدہ ہے ابو بکر دی الف تو لے کے مولا کائنات دی یا تک میرے نبی دا سارے صحابی حق پرست نے میرے نبی دی خاطر اپنیاں جاناں دے نذرانے دین والے نے اور ایک دوجے نال پیار کرن والے نے اور جنت حق نے حقدار نے مولا کائنات فرماندے اے میرے حق وچ تے امیر معاویہ دے حق وچ نازل ہوئی ہے جیڑی ساڈی دنیا جیڑی بنی ہے رنجش مولا کائنات جدو پڑھی تے رو پہ فرمان لگے دن معاشر دے اللہ ساڈی رنجش کٹ دے گا ایک دوجے نال سی پیار کران دے تے جنت دے جڑے سامنے آمنے بیٹھے ہون دے نا پلنگ لگے ہون گے اسی اوتھے بیٹھ کے ایک دوجے نال پیار دیاں گلاں کران گے سبحان اللہ میں پڑھی لکھی گل کرنا پہ اپنے کولوں نہیں بنا رہا خدا دیو بندیو آؤ تانوں گل سمجھانا چاہنا آیا اج علماء حق
موت العالمی موت العالمی، میرے نبی دا ارشاد ہے عالم دا فوت ہو جانا عالم دی موت ہوندی ہے، عالم دی مر جانا عالم دا مر جانا ہے۔ عالم کہنے دنیا نو، جدو کوئی عالم حق دنیا تو پردہ کردا ہے انج سمجھو پورے عالم دی موت ہو گئی ہے، پورے عالم دی موت ہو گئی ہے۔ کیوں؟ عالم جڑا شیطان تو بچاندا ہے، شیطان تو کی کردا ہے؟ بچاندا ہے، عالم بچاندا ہے۔ اور میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قیامت کی نشانی ارشاد فرمائی، فرمایا قرب قیامت علم اٹھا لیا جائے گا، علم کی کیتا جائے گا؟ اٹھا لیا جائے گا۔ اس دی تشریح دے اندر مفسرین محدثین کرام نے فرمایا علم اٹھان تو مراد کی کتاباں تے بہت زیادہ ہو گیا نے، ہر روز نوی کتاب چھپ رہی ہے، ایک میں علم اٹھایا جائے گا۔ محدثین کرام کہندے نے علم اٹھان دی وجہ اور سبب اے ہوئے گا کہ علماء حق دین سمجھن والے، دین سمجھان والے، حق بیانی کرن والے، حق تے ڈٹن والے، حق دی تلقین کرن والے علماء حق دنیا تو اٹھا لے جان گے۔ حضرات گرامی قدر اس سال دے اندر کتنے علماء پردہ کر گئے، حق دی تلقین کرن والے دنیا تو چلے گئے۔ اے اسلام دے واسطے بہت بڑا رہنا ہے۔ اللہ دی بارگاہ وچ التجا کرو اللہ حضرات ایسے علماء دی کمی نو پورا فرمائے، اور اے بھی دعا کرو اس نفسا نفسی تے مادیت پرستی دور دے اندر آج دے نام نہاد پروفیسراں نے بندیاں دیاں دلاں دے اندر، کالجیاں دیاں دلاں دے اندر دین دا بغض پیدا کر چھڑیا، اقبال دا بغض پیدا کر دیتا، اقبال دی اقبالیت، اقبال دی فکر دا بغض پیدا کر دیتا۔ حق بولن والیاں نو فتنہ بازی دا دگا دیتا گیا، حق بولن والیاں نو فتنہ باز دا دبا دیتا گیا، حق بولن والیاں نو فتنہ باز دا لیبل لگایا گیا۔ حضرات گرامی قدر حق بولنا فتنہ بازی نہیں بلکہ حق نو چھپانا فتنہ بازی ہے۔ اے او عالم دین سی علامہ حاتم حسین رضوی جنہیں حق چھپایا نہیں، جنہیں حق نو واضح کر کے دسیا ہے۔ جدو نبی دی ناموس دی گل آ جائے، جدو نبی دی عزت دی گل آ جائے، جدو نبی دی کرامت دی گل آ جائے، جدو عزت اور ناموس رسالت دی گل آ جائے، ادو پھر ڈٹ کے پیرا دے کے دسنا چاہیے ہے اسی تو آڈے نال اپنیاں جانا دا تے سودا کر سکنے ہاں، محمد عربی دے ایمان دا سودا نہیں کر سکتے۔ اے وہ حق والے عالم نے جڑے دن معاشر دے گناہگاراں نو پھاڑ کے جنت وچ لے جان گے۔ لجپال پریتاں توڑے دے نہیں۔ میں تو اکثر دسنا اے جڑا شعر ہوندا ہے اے سنن والیاں دی تقریر ہوندی ہے، میری تقریر جو سنن والیاں دی ہوندی ہے۔ اس واسطے کوئی دسیا بجیا کرو بھی اسی بھی بیٹھے ہیں شاہ جی سننے آوے۔ لجپال پریتاں اے جدی باں پھڑ لے دے چھوڑ دے نہیں۔ آؤ دوجی قرآن دی آیت وَقَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا۔ رب کہندا ہے یہودیاں دا قبیلہ اجے میرے نبی دا میلاد نہیں ہویا، نالے تینوں دساں میرے نبی دے میلاد دے چرچے میلاد تو بعد ہی نہیں ہوئے، میرے نبی دی نا دے چرچے حضور دی پیدائش تو بعد نہیں ہوئے، بلکہ جدو اجے جدو بھی نہیں سی بنیا، اجے وقت بھی نہیں سی بنیا، اجے کن بھی نہیں سی آکھیا گیا، کائنات بھی اجے نہیں سی بنائی گئی، ادو بھی میرے نبی دا چرچا میرا رب کرن والا سی۔ میرے نبی دے چرچے پہلیاں امتاں وچ وی سن، پہلے ہر نبی تے ایک گل فرض ہے کہ اپنی